الحمد لمن له الحمد والمدح والمجد بالحق وحده بوحدة وبعظمة وبقدرة وبقدرة بالكمال وحده متوحدا ومتصرفا ومتكبرا ومتجودا في الكائنات وحده لا شريك له ولا فريق له ولا ظهير له ولا وزير له ثم نشهد أن حبيبنا وطبيبنا ونسيبنا ومحمودنا ومطلوبنا محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إياك نعبد وإياك نستعين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد إذا نقول اللهم صل على محمد إنما نريد اللهم عظمه في الدنيا بإعلاء ذكره ودوام شريعته وإظهار دينه اللهم صل على محمد صل على نبينا محمد وتقينا محمد ورزقنا محمد حبيبنا محمد وطبيبنا محمد ونصيبنا محمد
عرض محمد نسبت محمد رفعت محمد صلی علی بیان محمد عنوان محمد اعلان محمد ایقان محمد یقین محمد یمین محمد امن محمد رمل شمل نظم جذب بزم اصل بزل محمد اللهم صل على محمد صل على آل محمد جمال محمد کمال محمد اللهم صل على محمد وعلى آل محمد صل على صدر محمد قلب محمد قلب سلب جلب محمد جلد محمد خد محمد انف محمد عذر محمد شعر محمد عین محمد جبین محمد جبہت محمد راس محمد جیل محمد کتف محمد کتفین حولین جمالین کمالین وزیرین شیخین مشیرین محمد اللهم صل على محمد صل على تلاوت محمد زکانت محمد شرافت محمد حجت سنت ملت ملت منت محمد اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه بحمد اللہ اللہ دی توفیق نال اور اس دی رحمت نال اور اس دے اذن اجازت نال ہی بندہ اللہ دے گھر وچ آ سکتا ہے۔ جدن کوئی کسے تے اپنے دروازے بند کر دے تو اے ناراضگی دی دلیل ہوندی ہے، تے جدن کوئی کسے واسطے اپنے دروازے کھول دے تو اے خوش ہون دی دلیل ہے تے راضی ہون دی دلیل ہے۔ اس واسطے جس بندے نو اللہ اپنے گھر وچ آون دی بہن دی قرآن سنن دی توفیق عطا فرماوے او انہیں سمجھے کہ رب میرے نال راضی ہون دا ارادہ فرما چکا۔ انسان اس کائنات دی سب تو کمزور ترین مخلوق ہے، سب تو۔ کیوں کہ سب تو زیادہ ضرورتاں تے خواہشات دا تعلق انسان نال ہے، کسی اور مخلوق نال نہیں۔ اس واسطے جس قدر انسان دی حاجت ضرورت خواہش زیادہ ہو سی اُتی کمزوری اضافہ ہو سی۔ مڑ جدڑ ہے جو کمزور آخر علاقے جو بندہ کمزور ہوئے تے کہے طاقتور کو بلیندا ہے جی آگے دے نال میری دعا سلام ہوئے کہے اوکھے ویلے تے کم آوے، یہ گل ہے کہ بولو اتھے پھر دنیا دے اندر تلاش کرے کہ کوئی ہو جیا ہے طاقتور نہیں تے میں آسرے تے کھلوا تے وہ آپ کہہ دے آسرے تے ٹیکی تے نہ کھلو تو ہوئے انہوں آسرے دی لوڑ ہی نہ ہو۔
طاقتور ایڈا ہوئے جو میرا جو کہ طاقتور نال مقابلہ لگے تے اوتھے نالوں ڈھیر او میرا سجن تے یار طاقتور ہوئے تے جتھے مینوں کوئی اوکھا ٹائم ملے کوئی مصیبت آوے پریشانی آوے تا او میرا جڑا مالک تے سائیں ہے میری مدد کرے امداد کرے گل نہیں سنے میرے سوالاں دا جواب ہی دے میری دعاواں سنے بھی صحیح مننے بھی صحیح قبول کرے بھی صحیح اے نہ ہوئے جو میں دکھ وچ کھلوتا ہوں تے میں انہوں سدا تے آکھے میں تا آپ دکھ وچ کھلوتا میرا تا بال بیمار ہے میری تا زال بیمار ہے میرے گھر تا دانے کوئی نہیں ساڑے اپنے بچے یتیم ہوئے کھلوتے تے صاحب نڑے ہوئے آئے اے نہ ہوئے وہ ہارے لے میری دعا سنے بھی صحیح پہاڑ تے کھلو کے صدقہ تاں سنے زمین تے تلے ونجا تاں سنے دن ہوئے تاں سنے رات ہوئے تاں سنے میں جو ہاں کمزور کہے طاقت واردی انگل چنگل دینا جو میری کمزوریاں دنیا نو نظر ہی نہ آوڑ تا میرے مالک دیا طاقت نہ دینا کھوڑے مت جیدے آسرے تے میں لگا مگر شرط ہے جو وہ کہتے آسرے تے لگا لو میں آسرہ کہتا پکڑا کہ نبی دا کہ ولی دا کہ پیغمبر دا کہ نیک بندے دا تے میں راتی آکے نماز سونا جو دعائے کروں تے جو آدھا کھلوتا ہے کہ وَنَتَوَكَّلُ عَلَيْكَ اللہ سایہ میں تا آپ تیرے آسرے نہیں کرتا تے مینوں سمجھ آوئی سی جڑا آپ کہہ دے آسرے تے کھلوتا ہے مینوں آسرے نہیں دے سکتا میں بھی آسرہ لواں ٹیکی لواں سہارا لواں تعلق بڑھاواں اور اپنی عبادت دا رخ کراں دعاواں دا رخ کراں تا اُتے کراں جڑا دیون والا ہوئے تے منگڑ والا نہ ہو وہ کون ہے بولو وہ رب ہے وہ کون ہے ضرورت نوازے مشکل کشا حاجت روا یہ نہیں جو اسا منے ہیں جو وہ ہے اللہ کی قسم ہے اس کائنات چیزے کوئی ذات کامل ہے کہ مشکل کشائیاں کرن والی تو صرف محمد رب دی صلی اللہ علیہ وسلم اب سفر ڈھیر سارا کرنا کیونکہ میں ان کا ساتھی دسیا بیان تو بعد حلوے شریف کا ہی پروگرام ہے یہ انشاءاللہ کھاؤں گا حلوہ کھاؤنا جائز ہے کہ نہیں اگر حلوہ کھا توحید نہ چھپا یا چیز مٹھاس پائیے تو کم از کم کچھ گیت تے گا لگے یا سنن دی بولن دی پڑھن دی عقل شعور زندگی ٹکر دتا کچھ دے گیت گانے آئے وہ گیت دے بندہ گاندا رہے تو خوش ہو ویندا جدوں وہ خوش ہو ونے تو پچھلے گناہ تے لیکا پھیر دیندا گنہگار تو ہے نا بولو بڑے سنے کوئی ہے تو کوئی نہیں دعویٰ کر سکتا جی کوئی گنہگار مولوی تے ڈھیر گنہ ہوندے تے مفت نہیں کردے تھوڑے ہوندے مگر پیچھے وقت مولوی نو بخشاونا پوندا تو مولوی جے تینا اپنے ہوتے مقتدی بخشی ان گناہ اسا مولوی تے ڈھیر ہوندے نا کو سبحان اللہ ای ہو دل ذات نال تعلق دا جوڑ کہ تو کڑدا بھی پیا ہوئے تے تو اونوں ساد مارے تو اے کرے جو پانی کشتی جو تو ڈھائی پوے تے تیرے واسطے مچھی بھیج کے تیری حفاظت بھی کرے تے تینوں وقت صحیح سلامت باہر نہ ای ہو دے نال تعلق جوڑ جو بھرا کھوے سجن تو وہ ای ہو جے بے پرواہ ہے جو وہ کڈ کے تے مصر دے تخت بوا دے ای ہو جائے نال تعلق جوڑ کہ اپنے رشتہ دار قریشی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو مکے دے وچوں نکلن تے مجبور کیتا ہے مگر اللہ کریم فرماتا ہے سونا اپنے تک ہوئے سٹے دے تے پرانی ریت ہوئی تے پرانی گل ہویاں اے اپنے ہی کر کے سٹ دیندے وقت جے پہلو چاہ کے ہٹا کے پیچھے مکے دا مالک بڑی سی تو وہ بڑی سی جڑا یوسف علیہ السلام طرح دل تو میرا کریندا بھی تو یوسف علیہ السلام دا قصہ سن بولو مگر اترا گھنٹے لگ سے
حلوہ کھا بھی نہ کھا بھی اپنا حلوہ بنے اللہ حلوہ حلوہ مولویوں کو بڑا پسند ہوتا ہے تو پسند ہے کھا دو حلوہ سور حلوہ گاجر حلوہ کھاندے ہو کہ کوئی نہ کدو حلوہ ماں کو ہوتا ہے سا کھاندے ہو تو سب بدنام نہیں ہوتے اسا 1000 روپے دی سوجی لے کے 5 روپے دی چینی لے کے 5 روپے دا گھیو لے کے بڑا ویچ اسا مولوی بدنام ہو گئے حلوہ تو صحیح کھاندے ہوتے ایسا مگر چونکہ ایسا سستا کھانا ہے تو سا مہنگا کھاندے ہو کھاؤ رب دا مگر گیت بھی گاؤ تو رب دا اللہ اکبر اللہ کریم فرماندے لو کمزورا میں تینوں آپ کمزور بنایا ہے تا بنایا ہے جو جتھے تیریاں کمزوریاں دی گل آوے اتھے میریاں پڑھائیاں دیاں گلاں شروع ہو دیاں رہ وجہ تو کمزور ہوئے میں طاقتور ہوں یاری جڑتی بھی تائیں عبادت جس کی کرے گا دعا بھی اس کو لکھو سانو کوئی اعتراض نہیں کوئی کسی کو دعا مانگے مگر آخر عبادت ہی تو نہیں کرنا عبادت اللہ دی کرے زبانہ رابطیاں پڑھے تو دعا غیر اللہ کو مانگے تو وقت ایک نہیں دو آیتہ نہیں پورے 30 سپاریاں دا انکار ہے سبحان اللہ 15 منٹ بعد آپ تقریر شروع کر دیئے حالی آپ موڑ مال لگی تو گل دی سمجھ آتی پڑی بولو جنہاں نو گل دی سمجھ آتی پڑی عربی چاہو سبحان اللہ عربی اللہ اکبر اللہ قبول کرے توڑا سا کروا اے مسئلہ جی مان لوے نا تو اللہ دا وعدہ ہے اللہ فرماتا جی اے مسئلہ تو مان لوے نا تو وقت میں نو آخ نو اللہ مسجد دے راہ تے ہونا چڑھ گیا میں نو چلاونا تیرا کام میں تیری تو میرے نال تیری مدد رہ گئی تو میری جان تو نکل سکتی ہے مگر اے ایمان نہیں نکل سکتی اللہ اکبر اللہ کریم فرماتا آگ میرا محمد الرسول اللہ قال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین
بچے کا کام ہوتا دودھ پیونا تے ماں کا کام ہوتا دودھ بچہ وہ کام نہیں کر سکتا تے ماں وہ کام نہیں کرتی ماں دودھ پیونے لگ وجے تو ماں کیویں رہے جے بچہ دودھ پلاونے لگ وجے تو ماں نال تعلق کیویں رہے اللہ کریم فرماتا ہے ایک کام میں تہاڈا تساں میرے کام میں سے نہیں آونا تے میں اللہ دی قسم چاہتے ادا پیا میں تہاڈے کام میں نہ سا تساں اپنے پاسے زور لائی رکھیا ہے میں اپنے پاسے زور لائی کھلو سا ان کرے سا کہ وقت تہاڈی دنیا ہی کامیاب ہوئی سی تے آخرت ہی کامیاب وہ کام ٹھیک ہے کہ نہیں بولو وہ کام دسی کرے دے رہا تو کوئی دکھ تکلیف گھر بیماری مصیبت پریشانی ہوئے ایک تے سبق لے کے وائن پہلو میں سکے بھران نہیں دسنا جے تے میں گل اللہ نال نہیں کرنا اللہ سائیں میں بیمار ہوں میں ویندا پیا بھران دسن مگر تو آکھے جو پہلو نہیں دس کے تریا تا بھران نال کریا اس واسطے اللہ سائیں تو ہے شارت تو ڈھیر قریب ہو سکتا تو قدرت دی چٹکی جا مارے تا میرے بھرا دے اپنا تک تو میری بیماری دور کر دے میرا تیرے نال وعدہ ہویا بھوک کھائی ترس آئی کوئی پریشانی آئی مصیبت آئی پہلو تیرے نال کرے ساتھ پیچھے گئے ہوگا یہ لوگوں نے دین تو دور وہ ہر پاسوں ہٹ کے آ گئے ڈاکٹر دیرو حکیمہ دیرو پیرہ دیرو طبیلہ دیرو پیسے شیسے ٹھڑاتے یہ لکھا پوچھا ہون بھائی کیا حال ہے ہون جائے اللہ لکھا لے تے مومن کے کریں دا سارے نال پہلے کئی نکال کریں دا اللہ علی وعدہ میرا سب کچھ انما اشکو بسی و حضنی الاللہ سب تو پہلے گال ہو سی اللہ نال تے پیچھے ہو سی کہ ہوگا اللہ اکبر اللہ کریم فرماتے میرا محمد رسول اللہ جو باب دادے نے کسے سنائی تے میں بھی تینوں ایک قصہ سنائی نہ آتے ہیں وہ بھی تیرے باب دادے دا انہوں دا سچاٹے باب دادے این کرے دیا تے میرا باب دادا این کرے دائی او کونے او ہے یعقوب علیہ السلام جنہوں پتر ایک دے قصہ پہ سنائی دا ہے مگر ان اللہ یفعل ما یشاء وہ تو انہیں نہیں کرے گا جو چاہتا ہے پیغمبر چاہتا ہے جو میرا پوتر بچ بچے مگر جی وہ کنویں سٹاونا چاہتا تو قدرت کہیں نہیں چلتی بولو اللہ اکبر
سر تینوں تخت بوا دے بنا امیداں بھی ساڈے نال تے دعاواں بھی ساڈے دربار جلے کنویں جا گئے پچھا ہٹ کے بابا جنائے بابا جی شاہی ابکون اشاد ویلے حالم کھتے دیا گئے ہائیو سانا بھیرا تے انہا پیارا تے کے بڑھ گیا ساڑے بھیرا نال حضرت یعقوب علیہ السلام سن دے بیٹھے میں آنکھیں لگے ہائے ہائے جائیے نواز روڑ دیا دی پئیے لگتا ہے میرا ڈر جناب حقیقت تبدیل ہو گیا ہے آگے یعقوب علیہ السلام کو دکھانے لگے آئے کھوجی کرتا جناب یوسف علیہ السلام دائے تینوں بھیڑیاں کھا گیا حضرت یعقوب علیہ السلام اللہ دا نبی ہے کروڑا مولوی تے عالم دی سمجھ ملونے نبوت دی سمجھ تے فامو نہیں پہنچ سکتی حضرت یعقوب علیہ السلام فرمانے لگے بڑا سیانا بھیڑی آئی جو پہلو میرے پوتر دا چولا لایا سو تے پیچھے میرے پوتر نو کھاتا سو چولے دوتے تک کوئی نوہد لگی ہوئی کائے نہیں تے تو ساتھ ہو میرے پوتر نو کھا گیا ہے بل سب والا لکم الحسکم میں لگتا ہے جو بارو کھلو کے روایت کھڑ گیا کہ نبی نو سنائی دے پاؤ تو سب دے کوڑے جا شاہ جہانی ہو کوڑ پہ بھرے دے ہو مگر گالے ہے جو میرے نال ایک کچھ کرامن والا بھی میرا جیندہ جاگتا رابے او دی مرضی تو بغیر میری چھولی ویلی نہیں ہو سکتی اور میں دورہ دے کے ون کے شکوے کرنے شکایتہ کرائے نہیں ہو سکتا بلکہ میں کے کرنا فصبر جمیل یعقوب علیہ السلام اسحاق علیہ السلام دا بیٹا ہے اسماعیل علیہ السلام دا بھتیجا ہے حضرت ابراہیم علیہ السلام دا پوترا ہے مگر جڑے ویلے پوتر کھڑی مڑ والی مصیبت آئی ہے اس ویلے نہ پاپے نو سد مارے آئے نہ چاچے نو سد مارے آئے تے نہ دادے نو سد مارے آئے بلکہ سارے جہاں دے رب نو سد مارے آئے گل پکیے نہیں آقا نعبدو و ایاک نستعین اللہ سائیاں دکھ تکلیفاں جتنیاں بھی آون تیرے علاوہ نہ کوئی ساڑیاں سنن والا تے نہ قبول کرن والا سنن والا بھی تو کلا تے قبول کرن والا بھی تو اتنا ریشہ پر اور پر تسی لگے بنی سبحان اللہ یہ جتنی دیر آپ میں جمعے تھے قیامت دے لائن چلا لا کے تے تانوں ٹائم تے مطابق پوری مزدوری دے مسجد بیٹھے آ میرا قرآن سن دے لا اتنی نیکیاں انہوں نے کرو دا منتر تک چوتھا درجہ جنت دا مگر انہوں کو چہرہ دیو جو فلانی نیکی انہوں بڑی پسند ہے نیدری ہائی بھوکی ہائی ٹھاٹی آئی مگر میری رضا واسطے بیٹھا رہا اس سے جڑا پہلو راضی کرنے واسطے ایک حرکت ہی کرے میں اس سے خوش ہوتی پہلی دلیل تے دینا جو دا مغفرت آسمانہ دے اعلان کر سبحان اللہ پیغمبر کے نو ساتھ مارے نبیوں نو ساتھ نبی کون ہے بابا ہے نبی کون ہے چاچا ہے نبی کون ہے دادا ہے ابراہیم علیہ السلام لاکھ نبی دا باپ ہے لاکھ تو ہی تھے مگر اس نو بھی ساتھ اللہ نو مارنا تے آکھنا دھروئی ابراہیم علیہ السلام دی تے واسطہ اسماعیل علیہ السلام دا تے ہاڑ علی باپ اسحاق علیہ السلام دا مگر چونکہ پڑھی ہوتے نہیں آقا نعبد و ایاک نستعین اے تے گل کرے دا سیدھی دکھ ہوئی تکلیف ہوئی رڑے تے کھلوتو ہوئے تے بھاویں کشتی کھلوتو ہوئے تے بھاویں خوب کھلوتو ہوئے اپنا کھڑائی کھلو
اللہ اکبر. حضرت یعقوب علیہ السلام فرماتے ہیں میں تے اللہ کے علاوہ کسی دا در کھڑکاونا کوئی نہیں. اوتھے در تو علاوہ کہتے در تے جاونا کوئی نہیں. اس تو علاوہ کہو سر مارنا کوئی نہیں. دکھ دے جیویں دے ساڈا سیتا حاضر ہے, ساری جان حاضر ہے, ساری اولاد حاضر ہے. ساڈو سبق پکائی ہونے ہے منگنا بھی تیرے کولوں تے جھکنا بھی تیرے در تے. نہ تیرے علاوہ کوئی اور قوت ملتا ہے. یہ ہوتی ہے جے در تے جھکیے تے نہیں ہو جے گل بڑھدی ہے جے دی دول دعا منگیے کہاں تے مائی کھولا دی کھلوتی ہے. اللہ سائیاں جے مینوں اپنے در تو ہٹاونا ہی تا ایک کم تو چکرے مینوں اپنے علاوہ کوئی اور در وکھاوے جا جتھے بندیاں دیاں دعائیں قبول ہوندی ہووے. جدوں تیرے علاوہ در کوئی نہیں تے میں کمزور تے مظلوم عورت دا تیرے علاوہ اور کہیں کوئی سوال بھی کوئی نہیں. اللہ کریم فرماتا او میرا سونے دا سردار محمد الرسول اللہ, او میری جان ساری کائنات کا شاہ سید محمد الرسول اللہ, او میری رحمت دا فخر محمد الرسول اللہ, او میری رحمت دا راج دلار محمد الرسول اللہ, او ساڈی جنت دا جناب سراج منیر محمد الرسول اللہ, او ساڈی کائنات دا فخر محمد الرسول اللہ, سید الرسول محمد الرسول اللہ, فخر الرسول محمد الرسول اللہ, امام الہدا محمد الرسول اللہ, سراج منیر محمد الرسول اللہ, بدر منیر محمد الرسول اللہ, رحمت للعالمین محمد الرسول اللہ, امام الحرمین محمد الرسول اللہ, سید الثقلین محمد الرسول اللہ, کائنات دا امیر محمد الرسول اللہ, سراج منیر تے بدر منیر محمد الرسول اللہ, ساڈی رحمت دا ناز محمد الرسول اللہ, ساڈی جنت دا سلام تے فخر محمد الرسول اللہ. تو اپنی زبان نال آکھ جو میں اپنی مریدنی دی دعا نہیں سنیا مگر واللہ یسمع, سارے سارے دی دعاواں نوں سنن والا ساڈا رب. دعا کون سندا ہے؟ دعا ربنا آتنا فی الدنیا کون سندا؟ اللہم اکفنی بحلالک کون سندا؟ بولو اللہم صلی علی محمد بھی دعا ہے کون سندا؟ رب اجعلنی مقیم الصلاۃ بھی دعا ہے کون سندا؟ ساری دعاواں کون سندا؟ تے نیڑوں تے دوروں کون سندا؟ بولو اس تو دیر تے نیڑے ہے کوئی نہ, ایڈا تیرا پیو نیڑے نہیں ہوندا, ایڈی ماں تیری نیڑے نہیں ہوندی تیری جھولی تو پیو نہ جتنا رب تیرے نزدیک ہوندا ہے. اللہ اکبر. پتر کھڑی پہ آئی ہن کہ کوئی حساب کراویا, آپ نبی آئی علم نجوم والے کو کہ پیر کو ونیا آخر میں تیرا پتر لب دینا مگر میں 40,000 روپیہ لئی سا, مگر جنہاں دے رب نال تعلق اور نہ پتہ معاملہ غیب دا, جدن میں خود نبی نو کوئی نہیں پتہ جو میرا پتر کتھے دا بھلا کہ پیر نو کیوں پتہ لگ سکتا جو فلانے دی کھڑی ہوئی چیز کتھوں ملدی ہے. اس واسطے ساڈا تعلق رب نال ہے. ایاک نعبد و ایاک نستعین, جتنے رگڑے دے سکدا دے لے, ساڈے کول تیرا در نہیں چھوڑ سکدا. اللہ اے دا ایمان ہوئے نا پکا سبحان اللہ. او ویکھو بابا سارے ابراہیم علیہ السلام اللہ کو دعا کلمہ بتایا رب ہب لی من الصالحین. اللہ او میرے مالکا ایڈا تا جٹ سیاڑا بھی جاندا ہے جدن سونے دی لوڑ ہوے سنارے دی دکان تے ویندا ہے, تے جدن کریانے دی لوڑ ہوے کریانے والے دی دکان تے ویندا ہے, تے جدن لوہے دی لوڑ ہوے لوہارا دے بوہے تے ویندا ہے. اللہ سائیاں اساں وی سیاڑے لوگ ہیں, جدن پتر دی لوڑ ہوے تیرے در تے آنے آ جو سانو پتہ پتر دیون والا وی تو تے دھیاں دیون والا وی تو. اس واسطے تیرے در تے میں آندا پیا رب ہب لی من الصالحین, اپنا رب ہب لی من الصالحین. اللہ مینوں پتر نہیں چاہیدا, مینوں ایک تے پتر چاہیدا ہے, تے دعا مینوں نیک پتر چاہیدا ہے. پتر ہوئے تے بے نمازی ہوئے گی ہو جائے پتر دی سانو لوڑ کوئی نہیں. پتر ہوئے تے ماں پیو دا نافرمان
صلاح نائی ہو رہی تے دے وینا کہ نہیں بھویں تینوں ادھارے لونے پے تے میں تے 70 ماواں نال ڈھیر محبت کرن والا ایک کاری نہیں دو یاری نہیں پجاری آکھ اللہ میں گنہگار ہاں واقعی میں منی کھلوتا میرے کول گناہ ہو گیا میں جو بندہ ہویا میں گناہ کرے نہ تیرے کول گناہ نہیں ہوندے تو معاف کرے نہ میں معاف نہیں کر سکدا آیا تے تیرے بوہے تے بیٹھا تے پیرو لا تے آیا بیٹھا گنہگار بھی ہاں اللہ سائیاں ستا دیا تو بعد بھی ماں نو بچہ ٹکرے تے ماں ان کر کے کچھے دیئے جو منہ تے بھی میل نہیں رہن دیتی تے پنڈے تے میل نہیں رہن دیتی تیرے گھر تے آئے بیٹھے ہیں تیرے در تے آئے بیٹھے ہیں باپ ساڑھے گناہ جانے تے ساڑھا رب سبحان بس کری جڑے جو بس کری وہ ہاتھ اونچا کھڑا کر کے سبحان مسیح سے بیٹھے ہو سچی کرے اللہ راضی ہوئے سارے نام کہ اللہ توحید دی امانت بولو بڑے بڑے قارون دے لشکر والے تے فرعون جیسی شاہیاں والے تے جے توحید نہ ہوئے تا کائنات دے کنگلے ترین انسان ہے تے ہوئے بلال تے ہوئے ابو بکر صدیق دا غلام تے ہوئے کلمہ توحید دل دے اندر چلتا زمین تے ودا ہوئے تے اللہ فرشتیاں نو سنائندا او ویندا پہلے آدم دا پتر دے دی پرواہ دے جو لڑ سی سہی تے جھگڑ سی سہی او ویکھ لا ٹھنڈے پانی نال وضو کرتے کائنات ستی پئی ہے مگر حبشے دا غلام بلال ساڈے در تے حاضر ہو سبحان اللہ اپر سبحان بس بس کری ایک واقعہ اور سنو اللہ کریم فرماتے ہیں ابراہیم علیہ السلام میرے کول پوتر منگدا رہیا پہلے کول پوتر منگدا رہیا کہ قبر تے نہیں کہ حجر تے نہیں کہ شجر تے نہیں کہ جی دے پیر کولو نہیں بلکہ جی دے خدا کولو پوتر منگدا رہیا اللہ کریم ہن پوتر پہ دے دل جڑے ویلے پوتر دے ہن دی واری آئی ہے کھلوتا ابراہیم علیہ السلام اج آوے حرکت کرے تے کوئی کھاوے تو صحیح کچھ حرکت کرے تے
ڈیر تے شورے والا ہوتا ہے. چلو بہرحال پھوٹی وہ بیٹھے ابراہیم علیہ السلام آتے جو ایک کھاوین نور تو پتہ ہی کوئی نہیں جو ایک کٹے دا یا بکرے دا گوشت ہے یا وڈا گوشت ہے یا مٹن ہے یا چکن ہے یہ پتہ نہیں کہڑا گوشت ہے. یہ جناب لیگ بنے ہوئے ہیں یہ چیسٹ ہے پئی ہے جناب روسٹ جو ہے کڑھائی بنی ہوئی ہے مٹن کڑھائی ہے جناب سفید کڑھائی ہے فرشتے کے جانے Salam
بابے ابراہیم علیہ السلام پھوکا مار دی تو سی ٹھیک ہے صحف ابراہیم جو کو چٹھی لکھ کے دے دیتی اس کو دھاگا دیا میرا 5000 روپے دا تبیز ہوئے تا پتر ایک جمدا تے جمدا ہی سوڑا ہے تے جمدا جناب او بلے بلے مگر پیغمبر دی بیوی ہے پیغمبر دا گھر ہوندا توحیدی انہاں نوں پتہ ہے اولاد دیوے تا او دیوے تے او نہ دیوے تا کائنات دی کوئی طاقت لے کے دے سکدی نہیں سبحان اللہ فرمایا اولاد تو ہو گئی نے ان کرو فلاں جگہ تے چھوڑ بس 15 منٹ توجہ ہے تھکے بیٹھے ہو جڑے نہیں تھکے بیٹھے اونچا کو سبحان اللہ سبحان اللہ اللہ کریم فرماتے اولاد منگی میرے کول ہوئی انہیں پتہ لگ وئی نا ان کر اولاد نوں چھوڑ کے جتھے جناب ہر کہیں کوئی بندہ رہندا بھی کوئی نہیں کعبے نما بھری ہوئی جگہ تھے ون کے اپنے پتر نوں ہی چھوڑا تے نالے اپنی ذال نوں ہی چھوڑا ان کر چل لے لے کھجوراں تے تھوڑا لے لے پانی تے پانی بھی دے گیا انہیں تے کھجوراں بھی دے گیا انہیں حضرت ابراہیم علیہ السلام سواری تے بہا لیا پتر نوں ہی تے اپنی بیوی نوں ہی تے لے کے ٹر پیا بیوی پوچھ دی کی دے لئی مہینہ تھا چپ کر اے رب تے ساڈیاں گلاں تو چپ کر کے میرے نال لگیا جڑے ویلے پہنچے نو کعبے والی جگہ تے جتھے اللہ کریم نے آدم علیہ السلام کو پہلی باری بیت اللہ دی تعمیر کروائی آئی او سیلاب آون نال نوح علیہ السلام دے طوفان آون نال گر گیا تے کچھ بنیاداں رہ گئیاں جڑیاں ہن جناب پانی دی وجہ تو چٹی ہوئیاں پیاں جویں کہ شہروں کورا لگا پیا ہوئے حضرت ابراہیم علیہ السلام اوتھے حضرت اسماعیل نوں اتار دتا تے حضرت حاجرہ بی بی نوں اتار دتا تے چپ کر کے سواری دا منہ پیچھے درجہ کیتا بیوی بڑی نیک بیوی ہے اور بڑی وفادار بیوی ہے سبحان اللہ اللہ ہر جن وفادار بیوی دے تے نال نیک بھی دے تے نیک اولاد بھی عطا فرمائے آکھو آمین آکھن لگی اینا تذهب یا ابراہیم کدھر پہ ویندے ہو کوئی ناراضگی ہے میرے نال اس جگہ تے چھوڑ کے ویندے پئے ہو اگے جراتی اٹھی تے اولاد منگدے آئے تے اللہ سائیاں مینوں اولاد دے تے ہن دتی ہے تو جے ہن اس جگہ تے چھوڑی ویندے ہو اگر کوئی میری غلطی ہے تے مینوں دسو میں اپنی اصلاح کر لینی ہو سکتا کوئی مغالطہ لگے ہوئے مگر ابراہیم علیہ السلام سنیا پہاڑی تے نظر رکھی ہوئندا ہے بالکل انڈیا دے کوئی نہیں ویندا نہ اپنی بیوی دے ویندا ہے تے نہ اپنے لاڈلے اسماعیل علیہ السلام دے ویندا ہے اللہ دے حکم دا پابند ہویا ویندا نو پتہ دیوڑ والا بھی ہوئے تے لوڑ والا بھی ہوئے تے بچاوڑ والا بھی ہوئے او دے حکم وچ خیر ہوندی ہے کدے بھی ساڈے واسطے برا نہیں سوچدا سوچ کے ٹپ کر کے ٹریا ویندا ہے آخری کا سوال پوچھن لگی حضرت حاجرہ بی بی مینوں دس تے صحیح اللہ الذی امرک بہذا اے جڑا کم پیا کرنا کدائی اڑ نٹھے رب تے نہیں آکھیا اس لیے جو نے نام بجھا کے بجھ گئی ہے واقعی یہ ہو جائے کام بسا پیغمبر اپنی مرضی نال یہ تے اردو اشارے نال ٹھیک ہے اچھا اللہ کے سبحان اللہ رب کے او ذمہ وار کے او مشکل کشا کے کیا حاجرہ مائی رب دے آسرے تے تنوں چھوڑی وینا ابو بخاری شریف دی روایت دے اندر حضرت عبداللہ ابن عباس تفسیر میں کر دے وہ دے کو مائی آخر لگی یہ گل انجے تے وقت سانو کوئی ڈر نہیں میں جانا تے میرا مال جانے تے ساڈا رب جانے منو خیر خیر وقت سادی فکر کرن دی لوڑ کائی نہیں اسا اللہ نو سدے سائے جدن لوڑ پئی تو اے پوتر وی تا اللہ کول منگیا کوئی کہے ہور کول تا نہیں منگیا تے اللہ تے
مسجد کو چھوڑی ہوئی نا تیرے گھر کو اپنے گھر کا تقویٰ بڑا چھوڑے میرا پوتر بغیر گزارا ہو سکتا ہے مگر بے نمازی پوتر نال میرا گزارا نہیں ہو سکتا اللہ ان کا لوگاں دے دلاں تے تیرا قبضہ چلدا چھٹ کے لایا لوگاں نو تے انہاں نوں بھی بیت اللہ دا غلام بنا دے تے تھائی بیت اللہ دے کول کھلو کے عبادت کرن اللہ کریم فرماتا ٹھیک ہے تیری دعا قبول ہو گئی ربنا انک تعلم ما نخفی وما نعلن اللہ سایہ تو تے جاندا جو ساڈے دلاں تے مگر سانوں تے کوئی نہیں پتہ جو تیرے کیا ارادے ہے تے نالا دے کھلے الحمدللہ الذی وهب لي على الكبر اسماعیل واسحاق ان ربی لسمیع الدعاء اللہ سایہ تیرا شکر ہے جو تو مینوں صاحب اولاد کیتا ہے تے میرا ایمان بچ ہویا تیرے نال ان ربی لسمیع ربی ان الگ ہے رب السماوات والارض مگر بابا دے عالم جانا پیا ان ربی او جڑا میرا رب لسمیع پکی گل ہے سمیع ہر حال وچ دعاواں سندا رہندا ہے ہر کہنیاں سندا رہندا ہے ہر ویلے سندا رہندا ہے اب دعا منگن والا کوئی ہوے جتھے بھی منگے اودیاں دعاواں نوں سن لیندا ہے ساڈا کیتا ہے جو میرا رب ہر دی ہر دعا نوں سندا ہے بولو تے جڑا دا میری سندا نہیں تے تیری مڑیندا نہیں او کتھوں پڑھ کے آیا تو سانوں کوئی کتاب لکھا قرآن کا ہے اللہ ہر دعا نوں سن لیندا ہے ہر کہنیاں نوں سن لیندا ہے مگنا تیرا کام ہے تے تیوڑا اللہ منشیے تو صحیح تیرے کولو بس کری بس 5 منٹ انشاءاللہ دعا کرو جو اللہ قبول فرمائے گل مقابل ہو اللہ منشیے تو تیرے کولو مگر آخر کو وسیلہ ہی تو ہوتا ہے نہ ہیلا بھی تو ہوتا ہے کوٹھے تے چڑھنا ہوئے نہ پوڑی دی لوڑ ضرور پوندی ہے کہ کوئی نہ بولو کوٹھے تے چڑھنا ہوئے وہابیاں چڑھنا ہوئے چھلاٹ مار تے چڑھ ہوئی بولو تے گل ٹھیک ہے پوڑی دی لوڑ کوٹھے تے چڑھنا ہوئے تو پوڑی دی لوڑ اللہ سائیاں ایک وہم پائے گیا ہے مولوی مجھے کے کور سکھا دیتا ہے جو کوٹھے تے چڑھنا ہوئے تے پوڑی دی لوڑ اللہ کریم فرماتا میرے کول سن الذی خلق سبع سماوات طباقا میں 7 آسمان بنائے تے ایک دوے تے رکھ کے بنائے تے بغیر عمد ترونہا میں کہنی چھت دے تلے کوئی دیوار نہیں دیتی کوئی قلعہ نہیں دیتا او جڑیاں چھت دیاں تو مثالاں پہ دینا ہے تیری چھت 4 دیواراں تو بغیر نہیں کھلوندی تے نال دو وچ پلر وی دے بڑے بندے جو کی نہیں لکھنا مار وجے تے کمزور نہ ہوئے تے میں بنائے 7 آسمان بنائے تے میں کوئی چھت دے تلے پلر وی نہیں بنایا کوئی ستون وی نہیں بنایا میں کوئی دیوار وی نہیں بنایا گل تیری ٹھیک ہے جو چھت تے چڑھنا ہوئے تے پوڑیاں دی لوڑ ہوندی ہے مگر اساں اودے نال گل پہ کرنے آئے جیڑا چھت بناوے تے اونوں دیواراں دی وی لوڑ کوئی نہیں تے پلراں دی وی لوڑ کوئی نہیں جیڑا 7 آسمان بغیر وسیلے تو کھڑے کر سکدا ہے تیری دعا نوں بھی بغیر وسیلے تو سن سکدا ہے ان ربی اچھا کھا دے رہا بہرحال کھجورا تھوڑی جڑ ختم ہو گئی پانی پیتو نے ہوئی مک گیا اللہ اللہ غتبا آخر کچھ پیویا تو بچے نو دودھ پیواویا وہ جلے خود کوئی نہیں کھاندے پئی تو بچہ کی تو کھاویا آخر کتنے دے کھاندے بغیر بچہ زندہ رویا بچے نے ایڑیاں رگڑنیاں شروع کر دیتیاں ماں کولو کائنات کا ہر دکھ برداشت ہو سکتا ہے مگر اپنے پوتر دی تکلیف بولو تیجی ماں برداشت نہیں کرے دی تو 70 ماما نالو ڈھیر رب کیوں برداشت کرے بولو ماں میں دھی بیٹھی ہوئے تو پڑھ سی کہ کوئی نہ
اللہ فرماتا ہے کو تو مقدہ میں 70,000 مانا لو ڈھیر تیرے نال محبت کرے. اچھا ہن دوڑ دیاں پئیاں میرا بچہ ہے میرا بچہ تے کیر بن سی پہاڑی تے چڑھ گئی صفا پہاڑی تے والمروہ پہاڑی تے ابراہیم علیہ السلام دی بیوی اسماعیل علیہ السلام توجہ کریا اسماعیل علیہ السلام دی والدہ محترمہ ہے تے پہاڑی تے چڑھی کھلوتی ہے اندے آدھے بیٹھی ہے جو مطلب کوئی پانی آوے تے میں اپنے بچے نو پلاواں وی صحیح تے خود ہی پیواں مگر پہاڑی تے چڑھ کے ربنا ربنا رب رب دے گیت گاندی ودیے جیندے اپنے شوہر خلیل اللہ نو ہی ساتھ نہیں پئی مرے دی اے نہیں ہے جو حضرت ابراہیم نو ساتھ مارے اے نہیں ہے جو نوح علیہ السلام نو ساتھ مارے اے نہیں ہے جو آدم علیہ السلام نو ساتھ مارے اے نہیں ہے جو شیس علیہ السلام نو ساتھ مارے او جیندے نبی دی جیندی بیوی جگر بھی سدے دیے تے انکا ربی لسمیع دعا سبق وڈے پکے ہوئی آقا نعبد و ایاکا نستعین بندے مر سکتے ہیں مگر تیرے علاوہ کوئی اور درد نہیں جا سکتے جڑے ویلے اللہ کو سدے دی پئیے اللہ نے فرشتہ بھیجیا فرشتے نے آ کے حضرت اسماعیل علیہ السلام دے سجے بازو دے قریب اپنا پر ماریا ہے اللہ دے حکم نال چشمہ جاری ہو گیا ہے اللہ کریم فرماتا جے کوئی تینوں آکھے جو دعا نہیں سندا تو زمزم دا پانی بھی کھایا کر اے ویکھ لے نبی دا پوتر تے نبی دی بیوی ہے مگر اللہ کو سدے دے پیر تے اللہ کو بغدے پیر اپنے جیتے نبی پیغمبر نو ہی نہیں پکار دی بھائی کیونکہ ایمان ایاکا نعبد و ایاکا نستعین صدق اللہ بولو بچہ لگا اماں آدھی جی ودا موڑ اماں آدھی جی تو سب تیرے ریا کے تماں تھک دی اللہ فرماتا ہے تیری ماں تیری جی جی کر کے نہیں تھکتی تو بھلا تیرا رب کی بھی تھکتا تیرو کی بھی آگ سکتا ہے کہ اور وہ ات لگا ہوئے تیرو کی بھی آگ سکتا ہے جو کہ کوئی چٹھی لکھا گیا اس واسطے ایمان رکھ جو اللہ ہر دعا نو سن گئے اللہ ہر کہہ دی سن گئے اجیب دعوت الداعی اذا دعان سدن والا سدے جتھے کھلو کے بھی سدے اللہ کریم فرماتا میں سن لینا مگر گل ہے نبیاں دا عقیدہ مل ولیاں دا عقیدہ مل تے جتھے بھی لوڑ پوے سر محمد رب نو پکار جویں حضرت امام حسین کربلا
دشمن والے غوث اعظم مالی سوا کا میرا تیرے علاوہ اور کوئی نہیں. جتھے اپنے بھی دشمن بڑے کھلے تے پرائے بھی دشمن بڑے کھلوتے. اللہ کریم فرماتا ہے حضرت حسین نال بھی محبت کر تے حسین دے دین نال بھی محبت کر. مردہ مر ون سارے دکھ برادریاں دی جدائیاں برداشت کر لے. آخ میں مر سکنا مگر ایاک نعبد و ایاک نستعین نہیں چھڑ سکتے. ربنا آتنا فی الدنیا حسنۃ